نبی پاک کھلے میدان اندر چلے ایتھے ایک پلوان پھر دے چنگا جناب پنڈے تے تیل شیل ملے ہے چنگا لنگوٹا کسے ہے تے آدھے آپ نو بڑا اے کھنڈیا پھنڈیا پھر دے تے نبی پاک کہندے نے یار کلمہ پڑھ لے اللہ دے نبی کہندے نے میں تینوں سیانی بیٹھا ہاں تو رکانہ ابن رکانہ نہیں کہنے لگیا ہاں میں ابن رکانہ ہی ہاں نبی پاک کہندے نے کلمہ پڑھ لے یار ابن رکانہ بچپن دے یارہ رال کے بکریاں نہیں سا چرا دے کلمہ ہی پڑھ لے اچھا میں نو کلمہ پڑھانا ہے بچپن دے یارا میرے نہ رال کے بکرے میں نو کلمہ پڑھانا ہے نبی پاک فرماندے نے ہاں تینو کلمہ پڑھانا ہے ہاں تینو کلمہ پڑھانا ہے کہندہ میں نہیں پڑھانا نبی پاک کہندے نے کیوں کہندہ میری ایک شرط ہے میں پڑھاں گا پر میری ایک شرط ہے میرے آقا فرماندے نے کی شرط کہندہ میرے نل کر کشتی میری کانڈلا میں نو تھلے گرا تیرا کلمہ پڑھ لانگا تو میرے آقا فرماندے نے روکانا جائے کملیا سمجھے ہی نہیں محمد رو کہنا تو تھلے گرا محمد تینو تھلے گراوے ایک کیویں تم وہ گل کڑ لئیے یاد رکھ لے محمد گراون نہیں آیا محمد تے ڈگیاں نو اٹھاون واسطے آیا ہے تے تو کیویں دی گل کرنا ہے میں تینو گراواں یہ کہن لگیا نہیں میری اے شرط ہے اللہ ختم نبوت دا دے پیرا پڑھ لے کلمہ اللہ دی رسالت اللہ دی توحید محمد رسول اللہ دی رسالت دی گواہی دے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وقال اللہ بکل شیء علیم اللہ دے دے محمدی رسالت دی گواہی اللہ دا قرآن میرے ویر فرمایا وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ اے رکانا دے دے رسالت دی گواہی اللہ دی توحید محمدی رسالت دی گواہی دے دے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبتلوا اعمالکم یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ اے رکانا اللہ دی توحید دا اعلان کر دے کیڑی توحید اللہ دا قرآن فرمایا وَمَا تَعْكُمُ الرَّسُولُ فَخُذُوا وَمَا نَغَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ اے رکانا من لے محمد الرسول اللہ نو حاکم فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُغَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا حَرَجًا مِمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا اے رکانا پڑھ لے اللہ دی توحید دا اعلان کر ایک کہندہ نہیں میری تزد دے میرے نل کر کشتی تے میری کانڈلا میں تیرا کلمہ پڑھ لواں گا میرے آقا کہندے نے رکانا تو سمجھیا نہیں میں کنڈلا بن نہیں آیا میں تے ڈگیا نو اٹھانا آیا اللہ تو کیوں نہیں اعلان کردہ اللہ لکڑا اعلان میرے ویر ما کان محمد وہ ختم نبوت دا سالار آیا پھر بولو نا اللہ لدر دل لگا کے اے اعلان کرنا یہ اعلان کر دے رکانا وہ ختم نبوت دا ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواہ النبی جگ تے آ کوئی نہیں سکدا جہانا دی رحمت اتھا کوئی نہیں سکدا اللہ قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں
اے میرا پیغمبر، اے میری نبی دی سیرتیں، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جگہ سے وہ شفیع آسیہ گزر گیا، قدم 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 پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جگہ جگہ سے وہ شفیع آسیہ گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک، وہی وہی سحر ہوئی جگہ جگہ گزر گیا۔ اللہ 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 اللہ، یہ ساڈا ایمان تے یقین میں کہہ رہا، محبت دی گل ذرا دل لگا کے بات سن دے جانا۔ وہ سونا مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیج دے درود دیاں ڈالیاں، رب بھیج دے درود دیاں ڈالیاں، اے پیار میرے آقا دا، اے پیار میرے آقا دا سینے چ ہووے، پیار میرے آقا دا سینے چ ہووے، جھگی ایک رین لئی مدینے چ ہووے، جھگی ایک رین لئی مدینے چ ہووے، کوئی بندہ رج رج کے تکے سونی جالیاں، رب بھیج دے درود دیاں ڈالیاں، سونا مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیج دے درود دیاں ڈالیاں، وہ یوسف نو ویکھیا تے انگلاں نے کٹیاں، وہ یوسف نو ویکھیا انگلاں نے کٹیاں، آقا دے دیوانیاں نے جانوار سٹیاں، اللہ اللہ، آقا دے دیوانیاں وہ جانوار سٹیاں، یوسف نو ویکھیا، اللہ اللہ یوسف نو ویکھیا تے کٹیاں نے انگلا، آقا دے دیوانیاں نے جانوار سٹیاں، جانی سارن شہادتاں پالیاں، رب بھیج دے درود دیاں ڈالیاں، سونا مکھڑا تے زلفاں نے کالیاں، رب بھیج دے درود دیاں ڈالیاں، امام کائنات جناب محمد، اچھی بولو یار، صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک کہندے نے روکانا کلمہ پڑھے، کہندہ میں نہیں پڑھنا میں نہیں پڑھنا میں نہیں پڑھنا، اللہ اللہ میری تک کشتی ہے میرے نال کر، کشتی تے میری کنڈ لائے تے میرے پیغمبر ہیں جو چہرہ آسمان ول کر کے کہندے نے اللہ ایک کشتی دی زد پہ اعلان ہے، انج لگدا مشیت کہندی ہے سونے مڑ تیرا کی خیال ہے، اللہ کی خیال ہے جب میرے کشتی کرن نال جہنم تو بچ کے جنت لے جائے، سودا مہنگا کوئی نہیں، فرمایا پھر آ نہیں کھلونا تا آیا، کتھے یاد آئے خطیب ایشیا رحمت اللہ علیہ کہندے ہوندے سن جدو رکانا آیا نا، نبی پاک نے انج اشارہ کیتا تے تنکے وانگو کنڈ پر نے جا پیا، تنکے وانگو آ جا پیا، اللہ اللہ تے پھر آیا، نبی پاک اکے باری اٹھے آندہ اوہ میرا پیر تھے بگ گیا میں نو دا لگ گیا، نبی پاک فرماتے نے پھر کڑی گالے آجا جے نبوت گرمی ہے، آج نبوت جوش اندرے جلال اندرے پھر آیا، نبی پاک نے پھر اشارہ کیتا رکانا کنڈ پر نے ڈگیا کہندہ میں نو دا لگ ایک موقع اور، نبی پاک نے پھر کڑی گالے آجا کہندہ یار میں پلوانا، میں نو سمجھ نہیں لگ رہی میں پلوان، نبی پاک نے پھر کڑی گل لے جے تو پلوان بن گئے تے میں آمینہ دا لال بن گیا، میں 14 طبقہ دا امام بن گیا، پہلوانی قصب نال سکھن نال مل دیئے پارے، نبوت میرے رب دے فضل نال مل دیئے انج نہیں ہو سکتا، اللہ اللہ پھر آیا، نبی پاک نے موڑی اشارہ کیتا تے تھلے ہی ڈگیا پہ ڈگ پہ تے نبی تیجی باری ڈگیا نا تے نبی پاک کتے چلے گا فرمایا
بس کے اور سبحان اللہ بس کے اور کہندہ نہیں نہیں محمد صلی اللہ علیہ وسلم میں سمجھ گیا میں نے انہوں سمجھ لگ گئی ہے اے ہاتھ پلوان دا نہیں ہے اے آمینہ دے لال دا ہاتھ ہے میں سمجھ گیا اے ہاتھ آمینہ دلال دے پلوان دا نہیں تے جلدی کر نبی پاک کہنے جی نہیں من ٹھریا تے اجے آجا نبوت جوش جلال اندرے کہندے محمد چھٹ دے ساریاں گلہ صلی اللہ علیہ وسلم جلدی کر ڈگیا ہی پیا رہن دے کلمہ پڑھا لے مرید بنا لے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ دے